السلام اے جناب جوان ہوئیاں، اللہ پاک نے کی اعلان فرمایا؟ فرمایا اذ انتبذت من اہلها مکانا شرقیا، ایک دن نہ اپنے گھر دے اندر جڑا شرق وال سی اپنے گھر دے اندر بیٹھیاں نے، اللہ پاک نے فرمایا فاتخذت من دونہم حجابا فارسلنا الیہا روحنا، اللہ پاک نے وحی دے ذریعے فرمایا نہیں میری بندی مریم جی اللہ جی پردہ کر لے، کی کر لے؟ اچھی بولو، پردہ کر لے، اللہ جی پردہ کر کے کی کرا؟ فرمایا فارسلنا الیہا روحنا فتمثل لها بشرا سویا، آسمان تو اللہ پاک نے جو فرشتہ بھیجیا بی بی مریم دے کول علیہ الصلوۃ والسلام دے کول، تے جدو فرشتہ آیا انسانی شکل دے وچ فرشتہ آیا حضرت مریم علیہ السلام دے کول، گھر دے اندر کلیاں نے، کوئی بچہ نہیں، کوئی خامد نہیں، کوئی رشتہ دار نہیں، اللہ پاک نے آسمان تو فرشتہ بھیجے آئے تے فرشتہ انسانی شکل دے اندر حضرت مریم علیہ السلام دے کول آیا تے جدو بی بی مریم نے ویکھیا یہ اجنبی جا بندہ میرے گھر چ آ گیا، فوراً چادر ٹال لی، پردہ کر لیا، تے بی بی مریم کی آندیاں نے وے تو کون ہے، کتھوں آیا ہے، تینوں کنے بھیجے آئے؟ فارسلنا الیہا روحنا فتمثل لها بشرا سویا، تے اللہ دا فرشتہ کی آمدہ ہے میں اللہ دی طرفوں بھیجیا ہویا تواڈے کول آیا وا، بظاہر میری شکل انسانہ ورگی ہے لیکن میں فرشتہ وا، تے بی بی مریم علیہ السلام نے کی آکھیا ہے قالت انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا، میں تیرے کو اللہ دی پناہ منگ دیا، میں تیرے کو اللہ دی پناہ منگ دیا۔ بی بی مریم او کلی بی بی گھر دے اندر ہے، اجنبی بندہ آ گیا ہے تے ویکھو بی بی مریم دا جواب کی ہے قالت انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا، اگر تو پرہیزگار متقی ہے میں تیرے کو اللہ دی پناہ منگنی آ، کی مطلب ہے اگر تیرا دل صحیح ہے، اگر تیری آنکھاں دے وچ حیا ہے، شرم ہے، اگر تو گناہ نہیں کرنے والا میں تیرے کو اللہ دی پناہ منگنی آ۔ قال انما انا رسول ربک لاہب لک غلاما زکیا، تے میں قربان جاواں فرشتہ کی آمدہ ہے نی مریم اللہ پاک تینوں بیٹے دی خوشخبری دینا چاہتا ہے۔ بی بی مریم حیران ہو گیا، اگر سنیا دے بی بی مریم حیران ہو گیا میرا تے نکاح ہی نہیں ہویا، ہاں جی میری تے شادی نہیں ہوئی، میں نے اتنے کسی بشر نے چھوئے ہی نہیں، تے میرے ہاں اولاد کس طرح ہوئے گی، بچہ کس طرح ہوئے گا؟ اللہ پاک نے کی اعلان فرمایا قالت انا یکون لی غلام ولم یمسسنی بشر ولم اک بغیا، اور حضرت مریم وحی ہوئی، وحی کی ہوئی نی مریم اپنا گھر چھڈ او فلاں پہاڑی ویکھ لے، جی اللہ جی ویکھ لے اوتھے چلی جا، اور حضرت مریم نے گھر چھڑیا تے پہاڑی تے چلی گئیاں اچھی جگہ تے، اوتھے جدو گئیاں ایک غار دے اندر پناہ لئی، اللہ پاک دا کرنا ایسا ہویا، مال کے کائنات دا کرم ہویا، فضل ہویا، اس اللہ کے کیڑی مشکل ہے انہیں تے یہ ہوئی کہنا ہے کون بس ہو جا تے وہ کم ہو جاندہ ہے۔ اللہ پاک نے بی بی مریم تے اپنا فضل کیتا، اپنا کرم کیتا، فرمایا مریم جی اللہ جی اے درخت ویکھ رہی ہیں جی اللہ کھجور دا سکا جا درخت ہے، اللہ پاک نے فرمایا مریم ایندی ٹانی پکڑ، شاخ پکڑ تے شاخ زور دی ہلا، تے حضرت مریم کہنے لگی اللہ جی اے تے سکا درخت ہے، کوئی پتا نہیں، کوئی کھجور نہیں،
تے کس طرح اے جناب پھل ملے گا؟ فرمایا مریم پریشان ہون دی لوڑ کوئی نہیں، اور جیڑا اللہ حضرت آدم نو بغیر باپ تو بغیر ماں تو پیدا کرن تے قادر ہے، مریم تینوں بھی اللہ بغیر خاون تو بیٹا عطا کرن تے قادر ہے۔ تے بی بی مریم نے درخت دی شاخ کھجور دی شاخ پکڑی تے پکڑ کے زور دی ہلائی، اللہ پاک دا کرنا ایسا ہویا تازہ جناب کھجوراں ڈگیاں، تے اللہ پاک نے فرمایا فَكُلِي وَاشْرَبِي وَقَرِّي عَيْنًا، نی مریم ایک کھجوراں کھا، تے کولی چشمے دا پانی سی، اللہ پاک نے فرمایا مریم پانی پی لے، کھجوراں کھادیاں تے پانی پیتا، تے بی بی مریم آندیاں نے مینوں انج محسوس ہویا جویں پیٹ تے کوئی وزن نہیں ہوندا، انج مینوں محسوس ہویا جویں پیٹ چ کوئی وزن ہوندا ہے۔ تے حضرت مریم علیہ السلام فرماندیاں نے چند دن گزرے، اللہ پاک دا کرم ہو گیا، اللہ پاک دا فضل ہو گیا، میں اللہ دے حکم دے نال بچے نو جنم دیتا، تے میں قربان جاواں بی بی مریم آندیاں نے میں ہن پریشان ہو گئی، میرا نکاح بھی نہیں ہویا تے میری شادی بھی نہیں ہوئی، تے جدوں میں بچہ لے کے اپنی قوم ول جاواں گی، جدوں میں اپنے علاقے چ جاواں گی تے مینوں لوکی کی کہن گے؟ او پریشانی تے ہوندی ہے نا، اے حضرت مریم نو پریشانی لگ گئی، آسمان تو آواز آئی نہیں میری مریم، جی اللہ، فرمایا پریشان ہون دی لوڑ کوئی نہیں، جدو تو بچہ لے کے اپنی قوم ول جائیں گی نا تو نہیں بولنا، تو اس بچے والی اشارہ کرنا ہے، جدو تو اشارہ کریں گی اے بچہ میرے حکم دے نال آپ گل کرے گا، میں قربان جاواں، اور میں اج دے عیسائیاں نو یہ دعوت دینا چاہنا، اور اج دے یہودیاں نو یہ دعوت دینا چاہنا، اور عیسائیوں اگر تانوں عزت ملی ہے اللہ پاک دے قرآن دی وجہ تو ملی ہے، اگر تانوں عزت ملی ہے نبی پاک علیہ السلام دی حدیث دی وجہ تو ملی ہے، اور اے او عیسائی نے او یہودی نے کہ جنہاں نے بی بی مریم تے اس وقت الزام لایا سی، انہاں کیا معاذ اللہ بی بی مریم حضرت زکریا نال پیڑی ہے، انہاں یہودیاں نے الزام لگایا اور انہاں عیسائیاں نے الزام لگایا، لیکن میں قربان جاواں او عیسائیوں اگر بی بی مریم دی صفائی دیتی ہے تے اللہ پاک دے قرآن نے دیتی ہے، فرمایا مریم جی اللہ جی، فرمایا ہن بچہ چک گود دے چک تے جا اپنی قوم وال، اللہ جی جدوں میں گئی یہ میرے کو سوال کرن گے پوچھن گے تے میں کی جواب دیاں گی، فرمایا مریم پریشان ہون دی لوڑ کوئی نہیں، تیرا کام ہے بچے والی اشارہ کرنا، اس بچے نو بلانا ساڈا کام ہے، اللہ پاک نے فرمایا فَكُلِي وَاشْرَبِي وَقَرِّي عَيْنًا فَإِمَّا تَرَيِنَّ مِنَ الْبَشَرِ أَحَدًا فَقُولِي إِنِّي نَذَرْتُ لِلرَّحْمَنِ صَوْمًا فَلَنْ أُكَلِّمَ الْيَوْمَ إِنسِيًّا فأتت به قومها تحمله قالوا يا مريم لقد جئت شيئا فريا، ان بی بی مریم نے بچہ چکیا چولی دے وچ تے جدو اپنی قوم لے کے گئیاں انج پہاڑی تو تھلے اتر رہیاں نے، ایک بندے دی نظر پہ گئی، ایک بندے دی نظر پہ گئی، انہیں ویکھیا مریم جدو گئی سی انہیں کول بچہ کوئی نہیں سی، ہن مریم پہاڑی تو نیچے آ رہی ہے، یہ بچہ کتوں لے کے آئی ہے، انہیں جناب رولا پا چھڑیا، شور پا چھڑیا، وہ سارے علاقے دے لوگ کٹھے ہو گئے، جدو ایویں دا مسئلہ ہوئے نا پھر سارے ہی کٹھے ہو جاندے نے، نماز پڑھ پاوے کو مسجد آوے نہ آوے، ماڑی جی کن چ آواز پہ جائے توبہ توبہ، پھر ویکھو جنہیں چواریے نے اور جنہیں نشئی نے اور جنہیں زانی نے وہ سارے نس ہون گے پچ ہون گے، کی ہو گیا کی گل ہو گئی ہے، کیوں نماز پڑھن دے اندر ہونی لذت نہیں جنہ چسکا لین چ لذت ہے، سارے پوچھن گے کی ہوا ہے کی گل ہوئی ہے، تے انہیں ویکھیا تے ویکھ کے رولا پا چھڑیا، ہائے ہائے مر گئے لٹے گئے، اے مریم بچہ کتھوں لے آئیے،
تے جدو حضرت مریم علیہ السلام بچہ لے کے جدو تھلے آئیاں نا تے سارا قبیلہ کنبا ایک قوم دے لوگ کٹھے ہو گئے آگے کہنے لگے مریم سانو یہ تے دس تیرا پیو بڑا نیک تیری ماں بڑی نیک اے کی کیتا ہی اور بی بی مریم پریشان ہے اگو جواب نہیں سی دینا کیوں اللہ دا حکم سی کہ مریم تو نہیں بولنا جدو ہے تیرے کو سوال کرنا تو بچے والی اشارہ کرنا ہے مریم علیہ السلام خاموش تے تھوڑی دیر تو بعد لے ویکھے نا انہیں مریم نو گل نہیں ہوندی انہیں کس طرح بولے توبہ اللہ میری توبہ اللہ میری توبہ تے بی بی مریم نے تھوڑی دیر تو بعد انج اپنا انگلی دے نال اشارہ کیتا بچے وال مینوں نہ پوچھو ایندے کولوں پوچھو تے قوم دے لوگ کی کہن لگے مریم ہن اینوں جواب آیا نہیں تے آندی ہے بچے کولوں پوچھو 2-3 دن دا بچہ پلا بول کے دس سکدے آئے تے حضرت مریم علیہ السلام نے جدو اشارہ کیتا حضرت عیسیٰ علیہ السلام والے تے حضرت عیسیٰ علیہ السلام کی کیا لگے فرمایا قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیّا وجعلنی مبارکا اینما کنت واوصانی بالصلاة والزکاة ما دمت حیّا وبرا بوالدتی ولم یجعلنی جبارا شقیّا حضرت مریم نے اشارہ کیتا حضرت عیسیٰ علیہ السلام تے عیسیٰ علیہ السلام کی آندے نے او میں اللہ دا بندہ بن کے آیا ہاں کی آکھیا اچھی بولو سارے میں اللہ دا بندہ بن کے آیا ہاں ہن اے نہیں آکھیا کہ میں اللہ دا نبی بن کے آیا اے نہیں آکھیا ذرا گل تے دھیان کرے آجے اور جواب تے ذرا غور کرے آجے انی عبداللہ میں اللہ دا بندہ بن کے آیا ہاں کیوں آکھیا کتے قوم دے لوگ ویکھ کے اے نہ کہہ چھڑن کہ مریم نو اللہ نے بغیر خاوند تو بیٹا عطا کیتا ہے اور اے عیسیٰ مشکل کشا ہے عیسیٰ حاجت روا ہے عیسیٰ مختار کل ہے کتے قوم دے لوگ نہ سمجھ لین اس واسطے اللہ پاک نے کی جواب دوایا انی عبداللہ میں اللہ دا بندہ بن کے آیا میں اللہ دا بندہ بن کے آیا اس واسطے میرے دوستوں میرے عزیزوں میں اس بات دی وضاحت کردا جاواں اج دے عیسائیاں دا عقیدہ کی ہے وہ آندے نے عیسیٰ مریم تے خدا یہ تینوں مل کے خدا بنے نے یہ اج دے عیسائیاں دا عقیدہ ہے میں گزارشات اس واسطے کر رہا 5 دسمبر قریب آن والی ہے تے عیسائی مذہب دے نزدیک کرسمس ڈے ایک ہی ہے وہ آندے نے حضرت عیسیٰ علیہ السلام اس دن پیدا ہوئے نے عیسیٰ علیہ السلام اس دن پیدا ہوئے نے اور عیسائیاں دا عقیدہ ہے کہ عیسیٰ اللہ دا بیٹا ہے معاذ اللہ ثم معاذ اللہ عیسائیاں دا عقیدہ ہے کہ عیسیٰ اللہ دا بیٹا ہے اللہ پاک نے فرمایا وقالت الیہود عزیر ابن اللہ وقالت النصارى المسیح ابن اللہ